شہداء دے متعلق بھی میں کچھ نہیں دس سکتا. ایک گل ضرور ہے او میں پکی پہ کرنا, جنہیں بندے مولا علی مارے نے نا انہاں وچ اللہ دا ہاتھ ہے. کیا بات ہے؟ اللہ دا ہاتھ ہے, تلوار کسے عام ہاتھ چ نہیں. ید اللہ وچ جنہیں بندے حضرت علی مارے نے انہاں وچ اللہ دا ہاتھ ہے. بندیاں غلط آکھیا جنگ جمل تے سفین تے نہروان کہ حضرت علی دا ہاتھ ہے صحابی دے مارنے چ. اسے گل تو جنگا ہوئی ہیں. بولو جنگ جمل کا تو ہوئی؟ حضرت عثمان قتل ہو گئے تے لوکاں روڑا پا دیتا کہ بچ علی دا ہاتھ ہے. حضرت علی آکھا میرا کوئی نہیں ہاتھ. مولا علی کی فرمایا میرا یہ کوئی ہاتھ نہیں. میرا خیال ہے جے بندیاں چ اینی عقل ہوندی نا آج جمل آلیاں وچ سفین آلیاں وچ نہروان آلیاں وچ تے اللہ دا شکر کر دے پی اے دے قتل چ علی دا ہاتھ نہیں. نہیں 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 پھر سن لو کیا بات ہے تھوڑی باریک بینی دا کیا بات ہے جڑے بندے سمجھ گئے ہو. کیونکہ جدو حضرت علی آکھا میرا ہاتھ نہیں جنو علی مارے او دے وچ اللہ دا ہاتھ ہے. شاباش ابھی تیرے جمن تے سجنا صحابی دیا منوانا تکے نال پہ شکر کر بچ علی دا ہاتھ نہیں. جے بچ علی دا ہاتھ ہو گیا اوے ایف آئی آر بھی غرق ہو جانیاں. پھر علی نہیں ماریا پھر اللہ مارے. واہ 3 منٹ 2-3 منٹ باقی نے میرے اس وقت چو جڑا میں بانیان نے عطا کیتا انہاں 3 منٹاں وچ مکانا چاہنا. یہ تسی توجہ فرمائیے تے دا مطلب ہے جن نے حضرت علی مارے نے انہاں وچ کدا ہاتھ ہے؟ اللہ دا ہاتھ ہے. اللہ تے مصطفیٰ نے مروائے جے بندے حضرت علی کو. حضرت علی ذاتی طور تے ایک بندہ نہیں ماریا. ایک بندے منہ تے گستاخی کیتی سی علی اٹھ کے پر ہو گیا. اس کہا مینوں ماریا نہیں ہو. فرمایا ادو ماراں گا جدوں مینوں اپنا غصہ لے جائے. ہائے ہائے میں اپنے غصے تو کدی بندہ ماریا ہی نہیں. یہ مطلب ہے جن بندے میرے مولا علی مارے نے وہ یا اللہ مروائے نے یا مصطفیٰ مروائے نے. اللہ دی دشمنی نہیں کٹ ہے. لا الہ الا اللہ بندے بھج کے پڑھ لیندے نے. محمد رسول اللہ بندے اڑ کے پڑھ لیندے نے. علی ولی اللہ تے آ کے بندے اڑدے کیوں نے؟ کفر دا نقصان جنہ علی تے ہتھوں ہے انہاں توحید و رسالت دے ہتھوں نہیں ہوئے. نقصان جدا ساڑا مر گیا ہے وہ دے پنجے نوں بھی غصہ علی تے. جدا ماما مر گیا وہ دے پنیوے نوں بھی غصہ علی تے. جدا سورا مر گیا اس جوائی نوں بھی غصہ علی تے. دین بچیا اللہ دا, کلمہ پڑھیا گیا مصطفیٰ دا, عظمت بچی قرآن دی, غلاف بچیا کعبے دا تے ویر دیندیاں رہیاں حیدر کرار دیاں بیٹی. بازاراں وچ ویر دتا ہے علی دیاں بیٹیاں نے. مینوں ایک بندے پوچھا سی اہل سنتاں دے جلسے ہوندے نے اوتھے تیاں لوگ نال نہیں کھڑدے. اہل حدیثاں دے جلسے ہوندے نے لوگ تیاں بھیڑاں نال نہیں کھڑدے. تبلیغی اجتماع ہوندے نے لوگ تیاں بھیڑاں نال نہیں کھڑدے. تانوں کی ہو گیا چنگے بھلے بندے ہو تیاں نال لے کے بھیڑاں نال لے گئے کدی اس مجلس تے کدی اس مجلس تے کدی اس مجلس تے. جڑا میں جواب دیتا سی چکوال والے میں ایک منٹ وچ دس رہا. میں کہیا سی تیاں اندر باہ چھڑ دے تے کلے مجلساں تے جاندے جے میرے مولا دا ویر پتراں تک مک جاندا. سارے جان دے ویر پتراں تے مکدے نے خدا دی قسم. لوگ پتر مار لیندے بھتیجے مار لیندے پنیوے مار لیندے دوترے مار لیندے. ہائے عجیب قسم دا منافقت کیتی یا مسلماناں. بڑے بڑے وڈے ویر میں ویکھے نے قبلہ تے لوکی قاتلاں نوں لبدے نے قاتلاں نوں. اگر کسے چودھری دا باڈی گارڈ آ کے دسے کہ فلانی دکان تے تیریاں پتراں دیاں قاتلاں دیاں بھیناں سودا لین آوندیاں نے جے تو آکھے تے کسے نوں مار دئیے. میں وڈے وڈے بندے آندے ویکھے نے آرام نال بوو تیاں ساریاں دیاں سانجیاں. اے مطلب لوگ بندیاں کو بندیاں دے ویر لیندے ویکھے نے. وارے علی دیاں بیٹیاں کدی اس بازار کدی اس بازار کدی اس بازار
زخمی قبلہ سر زخمی چہرے تے خون تساں ذاکرین کو سنیا نہیں کہ حضرت سکینہ کو پیو دا سار آیا تے سجے دیا زلفہ کھبے کھبے دیا سجے ابرو کٹے ہوٹ کٹے زخمہ تیرہ تلوارہ دے نشان تے چہرہ خون نال رنگین میرے ہاتھ چ قرآن ہے جنہ گلیاں چوں محمد دے پترہ دے چہرے خون نال پرے گزرے رہنا انہ گلیاں بچوں زہرہ دیا تیاں دے چہرے بھی خون نال پرے میں جدو خون ثابت کر لیا میں توڑے کو اجازت لینی ہے خون بھی بڑے عجیب طریقے نال آیا ہے میں مصاحب اج نہیں پڑھتا ایک جملہ ضرور پڑھنا میں اکثر آنا ہونا خدا دی قسم ذاکر بیٹھے نے میں چھوٹا جا مولویاں ذاکرہ مولویاں دیا تیاں تے پترہ نو مان ہے کہ ساڈا پیو انگلینڈ جاندا ہے لندن جاندا ہے ساڈا پیو پاکستان جاندا ہے بیرون ملک جاندا ہے جتھے جاواں گے ساڈا حیا ہوے گا یار جتھے تواڈے کول میری دھی آ جائے ہے چکوال دے کسے علاقے وچ ہے وہ کسے نوں نہ جاندی ہوے تے علام والے گھر کے بوہا کھڑکائے تے باہر نکلو تسی تے تانوں پوچھے تسی پوچھو بھی دھیے تو کون ہے ایمان نال دسو جڑے شیعہ بیٹھے ہو تے میری مجلساں دو چار سن بیٹھے ہو یا اج جن سنی ہے تے جڑا بندہ مینوں کو تھوڑا بہت پسند پیا کردا ہے اونوں میری دھی تواڈے بوہے کے کھلو کے آکھے بھئی میں جڑا مولوی ناصر ہے نا علی ناصر جی نوں تلیاڑا آندے ہو میں او دی دھی ہاں ایمان نال دسو تواڈے کول گڈی نہ بھی ہوے گی تواڈے کول پیسے نہ بھی ہون گے اینا تے ضرور آکھو گے دھیے فکر نہ کر تو اپنے گھر آ گئی ہے کیونکہ انہیں بھی تے مان نہ رکھے نا کہ علام والے میرے پیو نو جان دے ہون گے علام والے میرے پیو نو جان دے ہون گے آ قرآن ہی میرے سامنے کوفے دے ہر پوے تے میری بی بی پاک نے آکھیا میرے پیو دا نام نہیں میرے نانے دا نام محمد ہے میری ماں دا نام زہرا ہے اے ساڈے ویڑے تے قرآن اتریا بس ایک جملہ سن لو مجلس مکمل ہو گئی مجلس مکمل ہو گئی میں گریہ کر لیا تسا کر لیا یہ گریہ رل کے ہی کرنا ہے نا جی رل کے کرنا ہے یہ مطلب یہ نہیں کہ اسی ذاکر ہوں تے تسی سامعین ہو بالکل میں زندگی چیسی مجلس نہیں پڑھی جنہیں میں سمجھا ہوئے میں خطیب تے اے سامعین نے جدو مصاحب وچ میں ہونا میں تہاڈا مکانی ہوں تسے میرے مکانی ہوں ایک جملہ دے کے جا رہے ہوں ذہن وچ جدوں آئے گا نا عبادت ضرور ہوئے گی میری اپنی ہو جاندی ہے نبی پاک نو طائف دیا وادیاں وچ پتھر وجے سن نبی دے پہلے ہاتھ زخمی ہوئے نے نبی دے بازو زخمی ہوئے نے آخر تے نبی دے سر بھی زخمی ہوئے نبی دے پاؤں بھی زخمی ہوئے نے لیکن پہلے ہاتھ تے بازو زخمی ہوئے نے کیونکہ جدو کسی نو کچھ ہے کوئی مارتا ہے ہاتھ بندے اگے کر دینے کیا بات ہے چکوال آیا توڑے تو اچھا کیڑا سمجھے گا ایتھے نال دے بندے نو آنج کرو ہاتھ اگے کرے گا ایس بچے نو آنج کرو ہاتھ اگے کرے گا جدھر وٹا سٹو گے اگے کوئی ہاتھ ہی کرے گا نا جدو نبی نو پتھر بچے نے نبی کدی سجا ہاتھ اگے کرتے سن کدی کھبا ہاتھ اگے کرتے سن یا رسول اللہ قسمت تیری آتیہ دی جدو کوفے تے شام وچ پتھر بچے نے ہاتھ پیچھے بدے رہے جتھے کسے مارے اوتھے بجے جتھے کسے مارے اوتھے بجے جدو بی بی زینب دا چہرہ رنگین ہو گیا مدینے علمو کر کے بی بی فرما دیئے اوکھا دین پیا بچ دئی آگے تیاں دے چہرے وے ساڈا نبیہ دا سلطان نانا وے میں پیو نال تھوڑا بولن والی میں ویرہ تو چھپ کے قرآن پڑھن والی سامعین گرامی اور فضائل و مصائب محمد